سارے نبیاں دا بیان کراں تے جمعے دا ٹائم اونجی مک جائے گا. آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو موت نہیں آئی. قرآن کٹ لے انک میتون وَإِنَّهُمْ مَيِّتُونَ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. سونے اپنی زبان میں نبوت چو کہہ دیو میری زندگی تے میری سونا دن نہیں جی موت کہنا کہ نبی پاک دنیا تو چاہے تو توہین ہے بڑی وڈی کہ نبی پاک نو موت آئی یہ نہیں ہو سکتا. تو میں کیا قرآن دی آیت نو قرآن چو کر چھڑ یہ تو قرآن ہے نا. دوجے پاسے قرآن نے کی کیا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. ہر چیز فنا ہو جائے گی باقی ہے باقی رہے گی اللہ دی ذات رہے گی. قرآن دا ایک اور مقام سن لو کل شیء ہالک الا وجہہ لہ الحکم وإلیہ ترجعون. ایک اور قرآن دا مقام سن لو قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون. اللہ نے اسی فرشتے دی ڈیوٹی مقرر کر دیتی ہے. او دا کام ہی جانا کٹنا اور کام ہی کوئی نہیں. اما جی عائشہ فرماندیاں نے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری. آقا علیہ السلام جس دن دنیا تو گئے نے گود بھی میری سی گھر بھی میرا سی واری بھی میری سی اور تیری منا کہ میں شادی منا. اگے سن لے ان اللہ جمع بین ریکی وریکی. اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے. سبب کی بنے ہیں میرے بھائی عبد الرحمان بن ابی بکر داخل ہوئے انہاں دے ہاتھ چ مسواک سی تے جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے نبی دی نظر اس مسواک تے فٹ ہو گئی. تے اما جی فرماندیاں نے ویکھن دے نال ہی میں پہچان گئی جگاں دے پیر نو مسواک پسند ہے تے میں کہنی ہاں اللہ دے نبی مسواک پکڑ کے تھانوں دیاں. تے سمجھدار بیبیاں جڑیاں ہوندیاں نے نا وہ خامد دے اشارے کنائی سمجھدیاں نے تے جڑیاں بیوقوف ہون ایک تونی سویرے لاؤ ایک شام لاؤ عقل کو نہیں جیوندی نہیں پڑی گل. آقا علیہ السلام کو بولیا نہیں جاتا. آقا فرماندے نے ہاں عائشہ سارا لا. اما جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے دیتی آپ کو مسواک کمزوری دی وجہ تو چٹھی نہ گئی. میں کہنی اللہ رسول میں نرم کر کے دیا. فرمایا ہاں عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک نرم کر کے دیتی ہے تے میری نرم کیتی مسواک جگاں دے پیر نے اوویں ہی منہ پا لئی دھوتی نہیں. دسیا کیا بیویاں دا جھوٹا کھانا جائز ہے. بیویاں نو جھوٹا کھوا بھی سکتے ہو کھا بھی سکتے ہو. اتنے مسئلے پوچھنے نے بیوی دا جھوٹا کھانا چاہیے کہ نہیں. میں ایک نے مجھے پوچھا میں کیا تیری شادی ہوئی ہے اور میں ہوئی ہے جی 7 بال. یہ میں 7 بالوں کے بعد مسئلہ درپیش ہے بیوی دا جھوٹا کھانا چاہیے کہ نہیں. دیکھو نا مسئلہ کو پوچھن والا. دوسرا کے مسئلہ سن لو آمینہ دلال دنیا تو گئے گود کی دی ہے تے مولوی صاحب کی آدھے نے بیوی فوت ہو جائے تے خاوت جڑا او دے ول ویکھے بھی نہ. میں کہا ساری زندگی ویندا رہا ہن شاٹ پیندی سو اے ویکھے بھی نہ کوئی گل عقل دی کر. بیوی فوت ہو جائے خاوت او دے نیڑے بھی نہ جائے. اور میں کیا آمینہ دلال علیہ السلام نو پتہ نہیں سی پیغمبر نو زیادہ متقی کون ہے کہ میں دنیا تو چلے جانا ہے میرا نکاح ٹوٹ جانا ہے میں عائشہ دی گود چو سر باہر کرنا. آقا جان تے گود بیوی دی ہوئے تے آقا اپنی زندگی دی فرمان
ایشا تو میری زندگی فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیا، کفن بھی آپ دیا، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ اما ختیجۃ الکبریٰ دنیا تو گئیاں، اور کون ختیجہ فیصلہ آبادی ہو؟ اما جی عائشہ فرما دیا نے مینوں کہ زندہ بیوی تے نہ رشک نہیں آیا جنہ فوت شدہ ختیجہ تے آیا۔ آقا جدو میرے بستر ختیجہ ختیجہ سے میں کیا اللہ رسول پیار دے دعوے میرے نہ کر دے ہو تو میرے بستر تے بہ کے تذکرے ختیجہ دے کر دے ہو۔ آقا دیا اکھاں ڈول گئیاں، فرمایا عائشہ تینوں پتہ نہیں ختیجہ کون سی، سارا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ لوگ روڑے مار دے سن، زخمانہ چور ہونا سا، کار ہونا سا، دلاسا دین والی ماں بھی کوئی نہیں سی، باپ پہلے ہی فوت ہو گیا۔ مکے دی سرزمین ایسا بڑے بڑے اکھاں پھیر گئے جدو رب دی توحید دا اعلان کیتا، اکیلا محمد زمین تے سی، یا محمد دا ساتھ دین والی محمد دی بیوی ختیجۃ الکبریٰ سی رضی اللہ تعالی۔ تھانوں پتہ ہے جدو بیوی دلاسا دے تے بندہ پھر دلیر ہو جاتا، بندے دے پریشانی آئے، بندے دے حالات تھوڑے جے کمزور ہون، کاروباری حالات متاثر ہون، بندہ ڈل جاتا، آخر انسان کیوں ہے، لیکن کن پہ ہاتھ پھیرن والی بندے دی بیوی صابرہ شاکرہ ہوئے تو میرا خیال کہیں بندہ پھر دلیر ہو جاتا ہے، اٹھ پہ۔ نبی علیہ السلام زخمانہ چور ہوندے، آقا فرماندے نے میں گھر وال آؤں گا، ختیجہ عائشہ اپنے سر دی چادر جلا کے دی سوا میرے زخم چ بھر دی تے نال فرماندی کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ عائشہ سوکھے ویلے تے سارے ہی ساتھی ہوندے نے، اوکھے ویلے کوئی نہیں ساتھ بنتا۔ ختیجہ کہندی آقا پریشان نہ ہوو، جڑے اج روڑے مار دے نے ایک وقت آئے گا تیرے دروازے تے پہرے دار بن جان گے۔ ایسا پہرے دار موجود نے، دیکھن والی ختیجہ کوئی نہیں، وہ ختیجہ میرے پیغمبر دی کمر نو بنن والی۔ ایسا دوسری بات اللہ نے منو مال دیتا ختیجہ دی وجہ تو اولاد دیتی ختیجہ دے بدن چو، اور جدو قربانی دا وقت آؤں آقا علیہ السلام فرماندے عائشہ قربانی دے گوشت دے ونڈن دی ابتدا کرنی ہے میری ختیجہ دیا سہیلیاں دے کرا دو کرنی رضی اللہ تعالی۔ او ختیجہ لوگو مکے چ او نبی دی بیوی فوت ہوئی، جاؤ اٹھاؤ سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد محمد بن یوسف الصالحی۔ میرے پیغمبر نے اپنی بیوی ختیجہ نو غسل خود دیتا ہے، ابو بکر صدیق فوت ہوئے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے خود دیتا ہے، حضرت فاطمہ فوت ہوئیاں غسل علی المرتضیٰ نے خود دیتا ہے۔ اج مولوی دا اپنا بنایا ہوا مسئلہ بنایا ہوا قانون ہے کہ بیوی فوت ہو جائے خاوند نیڑے بھی نہ جائے، خاوند فوت ہو جائے بیوی نیڑے، میں کیا ہوا نکاح ٹوٹ گیا۔ میں کہا کہ بابے نو 12 سال کچی تند نہ خوج لمکا چھڑے آئی، مولویوں دا کچا دھاگا نہیں ٹوٹن دیتا 12 سال چ، تے دا 40-50 سال دا نکاح بھی توڑ چھڑیا دا کوئی والی وارث نہیں۔ سن لو دین کسے مولوی دی بات دا نام نہیں، دین کسے مفتی دے فتوے دا نام نہیں، دین کسے علامہ دی خطابت دا نام نہیں، دین ہے جنہوں تو جبریل لے کے آیا ہے، محمد دے سینہ عطر تے نازل ہویا ہے، نبی دی زبان نبوت 14 ہویا ہے۔ باقی کسی دی بات نو اسی دین منن واسطے کیا، اگر دین منوانا ہے مور مدینے چ لے کے آؤ، مور مدینے چ لے کے آؤ۔ اسی کسی دی مور نو دین نہیں مانتے، کسی دی بات نو دین نہیں مانتے۔ مجھ دا دودھ خالص ہوئی ہوں جو مجھ تھڑا چو نکلے، دین ہوئی خالص ہے جو محمد دی زبان نبوت چو نکلے۔ اسی کسی دے دین منن واسطے تیار۔ کوئی ادھر مولوی اٹھے، آمینہ دے لال علیہ السلام دا ای حدیث ہے کہ خاوند بیوی نو بیوی خاوند نو غسل دے سکتی ہے، کوئی کائنات دی حدیث کے اندر کوئی ایک حدیث نہیں میں موجود ہے۔ اگے آئیے آمینہ دے لال دنیا تو چلے گئے، میرے پیغمبر تے یمنی چادر سفید رنگ دی فیصلہ آبادی ہو، او دے تے کلمہ کوئی نہیں لکھیا،
وہ تے آیت الکرسی، وہ تے قرآن دے کل، تے نبی دے وجود نالوں پاک وجود ہے ہی کوئی؟ جے آمینہ دے لال دے بدن تے آیت الکرسی تے کلاں دی لکھی چادر نہیں پا سکتی جتا ہنگ لولو پا کے، تے اج تو اس وجود تے چادر پا رہا ہے کلا تے آیت الکرسی دی جس وجود نے کبھی زندگی چ نماز بھی نہیں پڑھی؟ مینوں دس نا، اور پھر کہنا مطالبہ کرنا، جلوس کڈنا سڑکوں کے اتنے ہے جی امریکہ قرآن کی توہین ہو رہی ہے، فرانس قرآن کی توہین ہو رہی ہے، تو میں کیا قرآن کی توہین تو نہیں کرتا؟ اور کل پیروں تے آ رہے ہیں، آیت الکرسی شرمگاہ تے آ رہی ہے، توہین نہیں؟ یہ دنوں بڑی توہین اور کی ہو سکتی؟ آمینہ دے لال دنیا تو چلے گئے، مدینے چ کوحرام مچ گیا، یہ آقا دنیا تے نہیں رہے تو رہنا آسان ہی؟ اگر میں وفات ہی بیان کرا تو خدا دی قسم کھا کے کہنا جمعے دا ٹائم ختم ہو جائے۔ آمینہ دے لال دی چار پائی پئی ہے، عمر دیوانہ ہویا ہے، ایک کوئی کہہ رہا ما مات رسول اللہ، اللہ رسول فوت نہیں ہوئے۔ تو جدو آقا علیہ السلام نو دفن کر کے صحابہ واپس ہوئے نا، تو درمیان ایسا چادر ہے، تو دوجے پاس آواز آئی فاطمہ دی انس، اج اس وجود تے مٹی پا چڑی جے جنہ کدی ٹھوک بھی تو زمین تے ڈگن نہیں سی دیتا۔ نبی دے صحابی عبداللہ بن زید نبی دی وفات دا سنیا، چیخ ماری، اکھاں دی بینائی سلب ہو گئی، عبداللہ اکھاں دی بینائی چلی گئی۔ عبداللہ نے میں اس بینائی نو کرنا چاہیے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر آئے، انہوں پتہ ہی نہیں۔ اگر پیغمبر دی وفات تو بعد صحابہ دے حالات بیان کرا، آسمان پھٹ جائے، زمین شک ہو جائے۔ یہ آمینہ دے لال نہیں رہے تو رہنا۔ موت نام ہے کہندے میرا، اے موت اپنا تعارف کرا رہی ہے، موت نام ہے کہندے میرا جس گھر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں، رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے، لکما کر لکمان جے آنکھی، موت کی کہہ رہی لکما کر لکمان جے آنکھی، حکمت مان تروڑے، فیصلہ بادیو موسیٰ جے پیغمبر میں تو ایک پل مولت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی، اے شطرنج حیاتی والی، اے دنیا دا کھیل تماشا، اے شطرنج حیاتی والی لگ دیے بہت پیاری، کھیڈ گئے نی لکھ ہزاراں تے اوڑک بازی ہاری، تے گل سن لے نبی ولی ہور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تھو جانا، کر کچھ قبر قیامت لئی جتھے ہی نت ٹکانا، وما جعلنا لبشر من قبلک الخلد، کوئی بشر بھی اس دنیا تے رہن واسطے نہیں آیا، جنہیں جڑا آیا انہیں جانا ہی جانا ہے،